الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس واللہ یحب المحسنین۔ الذين ينفقون في السراء والضراء، او لوگ جو اپنا مال اللہ دے رستے دے اندر خرچ کر دینے، ينفقون في السراء والضراء، تنگی دے اندر بھی اللہ دے رستے دے اندر خرچ کر دینے، چھپ کے بھی خرچ کر دینے اور ظاہری بھی خرچ کر دینے، والکاظمین الغیظ، اور اپنے غصے دے اتے کنٹرول کر لیندے نے، والعافین عن الناس، اور لوگاں دیاں غلطیاں تو درگزر کر دینے، انہاں دیاں غلطیاں معاف کر دیندے نے، واللہ یحب المحسنین، اور اللہ محبت کر دینے انہاں لوگاں دے نال جو احسان کر دینے، نیکی بلائی کر دینے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، عزیز دوستو، بزرگوں اور میری آواز سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں ان لوگاں دا تذکرہ کراں گا کہ جنہاں لوگاں دے نال اللہ محبت کر دے، او لوگ جنہاں نو اللہ پسند کر دے نے، اللہ دے او محبوب بندے نے، اور جنہ بندیاں دے نال اللہ محبت کر دے نے، انہاں دیاں خوبیاں کی نے، انہاں دیاں صفتاں کی نے، انہاں دے وصف کی نے۔
میں انشاءاللہ العزیز رب دے قرآن وچوں پیارے محبوب پیغمبر علیہ السلام دے فرامین دے وچوں اپنے مضمون دے مطابق گفتگو کرن دی کوشش کراں گا۔ دعا ہے کہ اللہ رب العالمین حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور دعا ہے کہ اللہ رب العالمین سانو اپنے ان بندیاں دے اندر شامل فرمائے جنہ دے نال اللہ محبت کر دے۔ آئیے ذرا غور کرنا، کون لوگ نے جنہ لوگاں دے نال اللہ رب العالمین محبت فرماندے نے؟ فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ پاک فرماتے ہیں الذین ينفقون فی السراء والضراء، وہ لوگ جڑے اللہ دے راہ دے اندر اپنا مال خرچ کردے نے، ظاہری طور تے بھی خرچ کردے نے، پوشیدہ طور تے بھی خرچ کردے نے، تنگی دے اندر بھی اللہ دے راہ دے اندر خرچ کردے نے، آسانیاں دے اندر بھی اللہ دے راہ دے اندر خرچ کردے نے، والکاظمین الغیظ، اپنے غصے دے اتے قابو رکھ دینے، اپنے غصے دے اتے کنٹرول کر دینے، والعافین عن الناس، فرمایا کہ لوگاں دیاں غلطیاں نو معاف کر دیندے نے، لوگاں دیاں غلطیاں، لوگاں دے ظلم تے زیادتیاں تو درگزر کر دیندے نے۔ فرمایا جنہ لوگاں دے اندر اے خوبیاں نے، جنہ لوگاں دے اندر اے صفتاں نے، واللہ یحب المحسنین، اللہ پاک فرماتے نے اللہ ایسیاں نیکیاں کرنے والے لوگانو، اللہ ایسے احسان کرنے والے لوگانو پسند کردے نے، اللہ پاک انہاں دے نال محبت فرماندے نے۔ ذرا سیاق و سباق تے غور کرنا کہ اللہ رب العالمین نے اس آیت تو پہلے سود دے معاملات دے اتے اللہ رب العالمین نے قرآن دے احکام نازل فرمائے نے، ذرا غور کرنا اور کڑیاں دے نال کڑیاں ملاندے جانا۔ اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفا واتقوا اللہ لعلکم تفلحون واتقوا النار التي اعدت للکافرین واطیعوا اللہ والرسول لعلکم ترحمون وسارعوا الى مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ سیاق و سباق تے غور کرنا، پہلو اللہ پاک نے سود تو منع کیتا، پھر
دوسرا حکم اپنے راہ دے اندر غریباں یتیماں مسکیناں دے اتے تے اللہ دے رسے دے اندر خرچ کرن دا حکم دیتا. پھر جیڑے اور دے رسے دے اندر خرچ کر دینے اللہ پاک نے انہاں لوگاں نال اپنی محبت دا اعلان فرمایا. بھائی وجہ کی ہے اے مسئلہ کی ہے کہ جیڑا بندہ سود لیندا ہے سودی کاروبار کردا ہے وہ سودی کاروبار کرن دی وجہ تو بندے دا دل سخت ہو جاندا ہے. وہ دے دل دے اندر تما پیدا ہو جاندا ہے. وہ دے دل دے اندر لالچ پیدا ہو جاندا ہے. جیڑا بندہ سود دا کم کردا ہے سودی لین دین کردا ہے اس بندے دے دل چوں نرمی ختم ہو جاندی ہے. ظالم بندہ جیڑا کسے جناب کسے دے اتے نیکی تے احسان نہیں بلکہ ظلم در ظلم دا عادی بن جاندا ہے. تے جیڑا بندہ سود لین والا ہے وہ دی اے حالت ہو جاندی ہے. جیڑا بندہ سود دے اتے پیسے چکدا یا جن سود دینا ہوندا وہ بندہ جیڑا او دے دل دے اندر نفرت جنم لے لیندی ہے. او دے دل دے اندر نفرت تے عداوت پیدا ہو جاندی ہے. اے دوویں ایسیاں خطرناک چیزاں نے جدے نال معاشرہ بگڑ کے رہ جاندا ہے اور معاشرے دے اندر نیکی تے احسان دا معاملہ ختم ہو جاندا ہے. اس وجہ تو اللہ پاک نے سود دے تو منع کر دیتا اور اپنے رستے دے اندر خرچ کرن دا آرڈر دے دیتا ہے. لوگوں سود تو باز آ جاؤ سود تو رک جاؤ. سود دیاں تباہکاریاں بڑیاں نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں سود دے بڑے درجے نے. سود دا جیڑا سب تو آخری درجہ ہے یعنی سود دا جیڑا سب تو آخری درجہ او دا گناہ اینا ہے. فرمایا جی میں کوئی اپنی سکی ماں دے نال نکاح کر لوے سکی ماں دے نال نکاح تے نہیں ہوندا یعنی ایدا معنی مفہوم میں اے نکلے گا سود دا آخری درجے دا گناہ اینا بڑا ہے کہ جی میں کوئی اپنی ماں نال بدکاری کر لوے. استغفر اللہ معاذ اللہ. میرے بھائیو آجو سودی کاروبار دو اپنے آپ نو دور کر لئیے اور رب العالمین اگے اعلان فرما رہے ہیں. اللہ رب العالمین دا قرآن نقشہ پیا کھچ دے. اللہ پاک فرماندے نے اے لوگو واتقوا اللہ لعلکم تفلحون. اللہ دے کولو ڈر جاؤ. اللہ دے کولو ڈر کے سود نو بند کر دیو سودی لین دین ختم کر دیو تسی کامیاب ہو جاؤ گے. واتقوا النار التی اعدت للکافرین. فرمایا اس اگ دے کولو ڈر جاؤ جڑی اگ اللہ نے اپنے نافرماناں واسطے کافراں واسطے تیار کیتی ہے. ہن حکم اللہ پاک دے رہا جے. فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ. لوگو اللہ دیاں من لو تے او دے رسول دیاں من لو. اللہ دیا اطاعت کر لو اللہ دیاں فرما برداریاں کر لو اس دے رسول دیاں فرما برداریاں کر لو. اللہ جی ایدہ نتیجہ تے رزلٹ کی نکلے گا. فرمایا لعلکم ترحمون. جدو سود چھڑ دے ہوگے سودی لین دین چھڑ دے ہوگے اپنے اندر تقوی پرہیزگاری اختیار کر لو گے اللہ دے اس دے رسول دیاں من لو گے پھر اللہ دیاں رحمتاں دا نزول تواڈے تے ہو جائے گا. اور آپ اللہ رب العالمین اگے فرما رہے ہیں آواز دے رہے ہیں اپنے بندیاں نو بلا رہے ہیں. فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. اللہ پاک فرماندے نے اے میرے بندے ہو
वसारियो इला मगफिरतिम मिर रब्बिकुम। मेरे बंदे अपने रब दी मगफरत वास्ते जल्दी कर लो, अपने रब दी बख्शत दी तरफे जल्दी आ जाओ, अपने गुनाहां नू बख्शाण वास्ते जल्दी कर लो। व जन्नतिन अर्ज़ वस्समावातु वल अर्ज़, उस जन्नत नू हासिल करने वास्ते जल्दी कर लो जिदा तुलो अर्ज़ आसमानो जमीन तो भी ज्यादा है। वो इद्दत लिल वो मुत्तकी परहेजगार लोगों वास्ते तैयार की गई है। अल्लाह ऐलान फरमा रहे हो मगफरत वास्ते जल्दी कर लो, जन्नत वास्ते जल्दी कर लो। अल्लाह मगफरत किमें मिलेगी, जन्नत किमें मिलेगी? अल्लाह फरमाते ने अल्लज़ीना युनफिकूना फिस्सर्राई वज़्ज़र्राई वल काज़िमीनल गैज़ वल आफ़ीना अनिन्नास। लोगो अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करो, पुशीदा भी खर्च करो, ज़ाहरी भी खर्च करो, तंगी दे अंदर होते फिर भी खर्च करो, आसानी दे अंदर हो फिर भी खर्च करो, कारोबार चलदा पिया ते फिर भी राह रब दे राह दे अंदर खर्च करो, कारोबारी हालात मंदे ने ते फिर भी रब दे राह दे अंदर खर्च करो, मसाजद ते खर्च करो, मदारस ते खर्च करो, उलमा ते खर्च करो, दीन दे तुलाबा दे उत्ते खर्च करो, और अल्लाह पाक दे बंदियां दे उत्ते जेड़े जरूरतमंद ने उन्हां दे उत्ते खर्च करो। अल्लाह जी ये खर्च करांगे ते नतीजा ते रिजल्ट की निकलेगा? अल्लाह पाक फरमाते ने वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। फरमाया जेड़े नेकी करदे ने, एहसान करदे ने, मैं उन्हां नाल मुहब्बत करना वा। की बात समझ दे अंदर आई? सूद की वजह तो नफरत पैदा होंदी है, सूद की वजह तो लालच ते तमा पैदा होंदा है। सूद नू छड्ड दिओ, लोकां दे उत्ते मदारस ते मसाजद दे उत्ते माल खर्च करो, इहदे नाल नेकी मिलदी है, दिल नरम हुंदा है, मुहब्बतां पैदा होंदियां ने, मुआशरा सुधर जांदा है। अल्लाह जी होर की जरिया जिस जरिए दे नाल जन्नत मिल रही है, तुहाडी मगफरत मिलदी है, तुहाडी मुहब्बत मिलदी है। अल्लाह फरमाते ने वल काज़िमीनल गैज़ वल काज़िमीनल गैज़ा, अपने गुस्से दे उत्ते कंट्रोल करदे ने, जेड़े अपने गुस्से दे उत्ते कंट्रोल करदे ने उन्हां दे नाल अल्लाह मुहब्बत करदे ने। आ मेरे भाई गुस्से दे उत्ते कंट्रोल किए, माड़ा बंदा सामने में ते फिर भी गुस्से ते कंट्रोल है, तगड़ा बंदा सामने में ते फिर भी गुस्से ते कंट्रोल है। साडी हालत की है? तगड़ा बंदा होए ना साडा उहदे सामने बीपी आई हुंदा, ना साडा गुस्सा साई हुंदा। माड़ा साडे तो साडे सामने होए साडा बीपी हाई हो जाता है, गुस्सा हाई हो जाता है, फिर उस हाई गुस्से में असीं आने यार बीपी हाई हो गया सी। और बीपी हाई नहीं होया, ब्लड प्रेशर हाई नहीं होया, तेरी मुनाफकत की इंतहा हुई है। अगर बीपी का मसला है, बीमारी का मसला है, फिर तगड़े बंदे के सामने क्यों हाई नहीं हुंदा? तगड़े बंदे के सामने गुस्सा क्यों नहीं चढ़ता? माड़े के सामने क्यों चढ़ जाता है? बीपी का इलाज नहीं होने वाला, मुनाफकत का इलाज होने वाला है। अपने मुनाफकत का इलाज करो। क्यों जी? गल गलत तो नहीं की थी, किसी को सख्त लगी हो मुआफ करना। रब दा कुरान कह रहा वल काज़िमीनल गैज़,
اپنے غصے دے اتے کنٹرول کر لیندے نے والعافین عن الناس فرمایا لوگاں انہاں دیاں غلطیاں معاف کر دیندے نے لوگاں دیاں غلطیاں تو درگزر کر لیندے نے لوگاں دیاں سختیاں نو معاف کر دیندے نے لوگاں دیاں زیادتیاں نو معاف کر دیندے نے آوے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکے دے لوگاں نے کیڑا ظلم ہے جیڑا نہیں کیتا کیڑی زیادتی ہے جیڑی نہیں کیتی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مکہ چھڈن تے مجبور کر دیتا جاؤندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام مکہ چھڈ دینے پہ بیت اللہ نال بڑیاں محبتاں نے بیت اللہ نو چھڈ کے جا رہے نے نالے مڑ مڑ کے پہ ویندے نے مڑ مڑ پہ ویکھن نالے اکھیں نے تاریاں چک لیاں مولا اے تو رزق دیاں ٹیریاں اے بیت اللہ پھر کرساں نہ کرساں میں زیارتاں تیریاں مولا نو پتہ ہے بات تقدیر دی میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پہ چھڑ دینے نال ہنجو کیریاں نے آپ فرماندے نے بیت اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں بیت اللہ میرا دل تے نہیں سی کردا تینوں میں چھڈ کے جاواں میرا دل چاہندا سی میں ایتھے لوگاں نو تبلیغ کردا لوگاں دے کناں دے اندر نیک آوازاں پاندا پر بیت اللہ ایتھوں دے لوگاں مینوں نکلن تے مجبور کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام ہجرت کر کے چلے جاندے نے انہاں نو ہجے بھی سکون نہیں آیا بدر دا مارکا برپا کر دیتا جاندا ہے اللہ نے فتح عطا کر دیتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے احد دے اندر دندان مبارک شہید ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا امیر حمزہ نو شہید کر دیتا جاندا ہے میرے آقا علیہ السلام دے چچا دے امیر حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیاری بیٹی زینب رضی اللہ تعالی عنہا نو زخمی کر دیتا جاندا ہے مکے والیاں کیڑا ظلم ہے جیڑا میرے پاک پیغمبر علیہ السلام تے روا نہیں رکھیا ایک ویلا ہوندا ہے میرے پاک نبی فاتح مکہ بن کے مکہ دے اندر داخل ہو رہے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال 10,000 دا لشکر ہے میرے پاک نبی مکے دے اندر فاتح بن کے داخل ہو رہے نے طاقت کولے جمعیت کولے قوت نالے فوج نالے پر میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے سر مبارک نو انج جھکایا ہویا ہے تے اللہ دیاں تعریفاں پہ کر دینے اللہ دیاں حمد و ثنا پہ بیان کر دینے اللہ دیاں ثناواں پہ بیان کر دینے تے انج مکے دے اندر داخل ہو رہے نے کوئی سامنے روڑا تک بھی نہیں ہٹ گیا تے انج بیت اللہ دے کول پہنچ جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ نو کھلاندے نے انج بیت اللہ دے اندر دروازے تے اندر کھڑے ہو گئے انج بازواں نو پھیلا دیتا آپ فرماندے نے مکے والے ہو مکے والے ہو تساں بڑیاں زیادتیاں کیتیاں تساں بڑے دکھ دیتے آج دسو میرے تو کی امیداں رکھ دے ہو اوہی مکے والے جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گل پاک دے اندر کپڑا پا کے وٹ چاڑے او مکہ جدیاں گلیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے رسیاں دے اندر کنڈے کھلارے گئے گڑے کھودے گئے میرے پاک پیغمبر علیہ السلام دے نماز دی حالت دے اندر گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں او سامنے گلیاں نے جنہ گلیاں دے اندر میرے نبی دے بلال نو کسیٹیا گیا او مکہ کے جدے اندر میرے پاک نبی دے خباب نو
نو تپدیاں کوئلیاں دے اتے لٹایا گیا۔ او مکے دے لوگ جنہاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی زینب نو مدینے جاندیاں ہویا زخمی کر دیتا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مکے والے ہو دسو اج میرے تو کی امیداں رکھ دے ہو؟ تے مکے والے آندے نے کریم بنو کریم بنو کریم بنو کریم، سبحان اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے مکے والے ہو اگر اے امید رکھ دے ہو لا تثریب علیکم اليوم، مکے والے ہو جاؤ میں تو انہوں سارے انہوں معاف کر دیتا ہے۔ کنہاں نوں معاف کیتا ہے؟ جڑا میں نقشہ تو آڈے سامنے رکھ دیتا ہے۔ آج ذرا اس نقشے نو کھول دما، آن والا آ جاندہ ہے اللہ دے نبی جی کیا منوں میں معاف کر دو گے؟ اور تو کونے تے قادیاں معافیاں مانگنا ہے؟ آندہ اللہ دے نبی جی میں او ہبارا جنہیں تو آڈی بیٹی زینب دے عملہ کیتا، بندہ اپنے تے ظلم برداشت کر لیندہ ہے، خدا دی قسمیں بیٹی دکھی ہوئے تے جد دکھی ہو جاندی ہے۔ دعا کر کسے دی بیٹی دکھی نہ ہوئے، دعا کر کسے دی بیٹی تے ظلم نہ ہوئے، دعا کر اللہ کسے دی بیٹی نو مظلوم نہ بنا دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی زینب مکے تو مدینے وال جا رہی نے، حبار بن اسود نے نیزہ ماریا، اس نیزہ پیٹ دے لگا، پیٹ تے زخمی ہو جاندہ ہے، بچہ ضائع ہو گیا۔ اس ہی تکلیف دے نال حضرت زینب ایک وقت ہوندہ جامع شہادت نوش کر جاندیاں نے، تے کونی میرے پاک نبی دی بیٹی زینب دا قاتل سامنے بیٹھا ہے تے اندر معافی چاہنے ہیں، میرے نبی فرماندے نے جا تینوں معاف کر دیتا ہے۔ ادھروں آن والا آیا ہوئے معافی چاہنا کون ہے تو؟ اندر اللہ دے نبی میں او اکرمہ جدے باپ ابو جان نے تو انہوں بڑا ستایا بڑا تنگ کیتا ہے تے جتوں تک میرے کو ہویا میں تو آڈے نال دشمنی روا رکھی ہے، ان کیویں آیا اللہ دے نبی معافی چاہنا ماں فرمایا اکرمہ جا تینوں بھی معاف کر دیتا ہے۔ میرے پاک نبی دے سامنے کون والا آ جاندہ ہے، ہاں کون ہے تو؟ اللہ دے نبی جی میں معافیاں چاہنا، اچھا کس چیز دیاں معافیاں چاہنا ہے؟ اللہ دے نبی میں ابو دسمہ وحشی جنہیں تو آڈے چچا میرے حمزہ نو شہید کیتا، جدے انہیں انگ انگ کٹ کے رکھ دیتا، کن میں جدا کر دیتے، اکھاں میں کٹ دیتیاں، انگلاں میں کٹ دیتیاں، ہوڑتے زبان کٹ دیتی گئی، گردن میں کٹ دیتی، پیر بھی کٹ دیتے، جدوڑے چچا دلاش دا مسئلہ جنہیں کیتا میں او وحشیاں آپ کی میں آیا ہے۔ اللہ دے نبی معافیاں چاہنا فرمایا جا سب تینوں معاف کر دیتا ہی۔ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، خدا دی قسم میرے پاک نبی نے قرآن دیاں ایتاں دی تفسیر بن کے دکھا دیتا ہے۔ میرے پیر دی مثال دا آیا کوئی نہ، چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ، میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ، جم چن جمیں پھب دائے تاریاں دے وچ، تے میرے نبی کیویں دی مثال بن کے آئے؟ محبت کے جوں جس نے دریا بہائے۔ واہ بابا محمد حسین شیخ پوری جتے لیٹے نے اللہ تو اڈی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔
سرحد کے پی کے خیبر پختونخوا دے ایک دیوبند عالم دین نے مولانا جنید صاحب ایک دن میں انہوں دا بیان پہ سنا تے وہ بابا جی دے شعر پہ پڑھے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا جو جان لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو دل لینے آئے یہ بندہ نوازی کے جوہر لٹائے خود کھا کے جاؤں اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا جس نے درد اسے بھی دعا دی سبحان اللہ والعافین عن الناس لوگانو معاف کر دیندے نے جنہ دے اندر اے خوبیاں نے اللہ دی راہ دے اندر خرچ کر دینے اپنے غصے دے اتے کنٹرول کر دینے لوگانو انہاں دیاں غلطیاں معاف کر دیندے نے انہاں دیاں زیادتیاں معاف کر دیندے نے اللہ فرماندے نے واللہ یحب المحسنین اللہ ایسے لوگاں دے نال محبت فرماندے نے اللہ ایسے لوگاں نو پسند کر دینے کر دیا کرو تسی بھی معاف کر دیا کرو اج خدا دی قسمیں ویکھ لے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں نو معاف پہ کر دینے جڑے دشمن تے ویری نے جڑے جان دے پیاسے نے اور تو امتی بن کے ماں پیو نو معاف کردہ نہیں پہنا پراواں نو معاف نہیں کردہ کادا کلمہ پڑھنا ہے کادا محبت رسول تے عاشق رسول دا دعویٰ کرنا ہے ساڑھے جو تے کنے لوگ بیٹھے ہون گے جنہاں دا ماں پیو ناراض راضی کرن واسطے تیار نہیں تے ماں پیو نو بھی چاہیے اولاد ناراض ہو جائے تو اولاد نو بھی منا لو اولاد دے متعلق بھی سوال ہونا ہے کنے ایسے لوگ بیٹھے ہون گے کسے دا پرا ناراض ہے کسے دی بہن ناراض ہے کسے دا کوئی عزیز ناراض ہے آؤ خدا دا واسطہ دے کے کہنا رب دا قرآن سنیا جے اللہ عمل دی توفیق عطا فرما دے اللہ پاک فرما دے نے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین فرمایا اللہ انہاں لوگاں نال محبت کر دینے جڑے خرچ اللہ دی راہ دے اندر کر دینے تنگی دے اندر بھی خرچ کر دینے آسانی دے اندر بھی خرچ کر دینے چھپ کے بھی خرچ کر دینے ظاہری بھی خرچ کر دینے اپنے غصے تے کنٹرول کر دینے تے لوگاں نو معاف کر دینے اللہ انہاں نال محبت کر دینے اللہ ہور کنہاں نال محبت کر دینے اور رب دے قرآن دا ایک اور مقام اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں اللہ پاک فرماتے ہیں ان اللہ یحب المتوکلین اللہ پاک انہاں لوگاں نال محبت کر دینے جڑے اللہ تے توکل تے بھروسہ کر دینے کدے تے توکل کر دینے کدے تے بھروسہ رکھ دینے
اللہ دے اتے توکل نے، اللہ دے اتے بھروسہ ہے۔ آؤ کون لوگ نے جنہ دا اللہ دے اتے توکل تے بھروسہ ہے؟ رب دا قرآن سورہ انفال، اللہ رب العالمین نے نقشہ کھچ دیتا ہے، انہاں لوگاں دیاں خوبیاں تے صفتاں بیان کیتیاں نے جنہ لوگاں دا اللہ دے اتے توکل تے بھروسہ ہے۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ سپارہ نامہ سورت دا نام سورہ انفال ہے۔ سورہ انفال دی آیت نمبر 2 رب دا قرآن سن کے اپنے سینیاں نو منور کر لیا، اور اللہ رب العالمین ذکر بھی ایسے بات دا فرما رہے ہیں، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ۔ اللہ پاک فرماتے نے او لوگ جڑے مومن نے، کون مومنوں بولو ذرا تہاڈی سستی بھی دور ہو جائے نا۔ فرمایا جڑے مومن لوگ نے الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے اللہ دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، اللہ دا قرآن سنایا جاندا ہے، اللہ دا ذکر کیتا جاندا ہے، درس ہو رہا تے رب دا قرآن ہے، ترجمہ ہو رہا تے رب دا قرآن ہے۔ ہن تہاڈی خوبی او بیان ہون لگی ہے، لہلہا جائے جے، کھل کھلا جائے جے۔ فرمایا واجلت قلوبہم، انہاں دے دل خوشی نال جھوم اٹھدے نے، انہاں دے دلاں تے اتے سکون آ جاندا ہے۔ ایمان نال دسے جے سکون آ رہا یا نہیں آ رہا؟ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، فرمایا انہاں دے دل وجد دے اندر آ جاندے نے جدوں انہاں دے اگے رب دا ذکر کیتا جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ اللہ پاک فرماندے نے جدوں انہاں دے سامنے رب دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، جدوں رب دے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے، او ہو دیاں جلیاں نہیں پاندے، کدھرے قوالیاں دے اتے نچ دے تے ٹپ دے نہیں، کدھرے کرنٹ دے نام دے اتے مسجداں دے اندر بھنگڑے نہیں پاندے، ڈانس بدبخت نہیں کردے، بلکہ فرمایا واجلت قلوبہم، واجلت قلوبہم، انہاں دے دلاں دے اتے وجد تے سکون طاری ہو جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، جدو اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے، زَادَتْهُمْ إِيمَانًا، انہاں دے ایماناں دے اندر اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان دے اندر قوت پیدا ہو جاندی ہے، انہاں دے ایمان دے اندر حرارت پیدا ہو جاندی ہے، انہاں دے ایمان دے اندر نیکی دا جذبہ پیدا ہو جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ پاک فرماندے نے اے او لوگ نے جڑے رب دے اتے توکل تے بھروسہ کرنے والے نے، اے جدو ذکر کیتا جاندا ہے اودو انہاں دا دل مسکون اندر آ جاندا ہے، رب دیاں آیتاں سن کے ایمان دے اندر اضافہ ہو جاندا ہے۔ کیوں؟ ذکر اللہ دا بڑا ہی نرالا،
ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اللہ جی جدو توکل تے بھروسہ ہو جائے گا پھر ایدہ نتیجہ تے رزلٹ کی نکلے گا اللہ فرماتے ہیں ان اللہ یحب المتوکلین جیڑے توکل تے بھروسہ کرنے والے نے انہاں لوگاں دے نال میں محبت کرنا وا کیوں میرے بھائیو کنہ لوگاں نال اللہ محبت کردے نے نیکی تے احسان کرنے والے کنہ لوگاں نال محبت اللہ پاک کردے نے جڑے اللہ دے اوتے توکل تے بھروسہ کرنے والے اور اللہ دے اتے توکل تے بھروسہ انہاں لوگاں دا جڑے اپنا ایمان اپنی عبادات رب دے قرآن دے مطابق یا نبی دے فرمان دے مطابق کر دے دکھ آ جائے توکل کی دیتے بولو بولو تو آڑا دے ہے ہی ہو دے دے نا محنت جدا نہیں بھی اللہ دا بھی مضبوط کر دے توکل کی دیتے بھروسہ کی دیتے مصیبت آ جائے تے ٹالن والا کون پریشانیاں نو دور کرن والا کون اے بیماریاں نو دور کرن والا کون رزق دین والا داتا کون اولاداں دین والا کون مشکلاں دور کرن والا کون جدا اے توکل ہو جاندا ہے اللہ پاک فرماندے نے ان اللہ یحب المتوکلین انہاں دا توکل تے بھروسہ ہوندا تے اپنے رب دے اوتے ہوندا او کسے دا رب دا در چھڈ کے در در تے جاندے وہ اپنے رب دے اگے آندے نے دے آندے کینے تیری رحمت دا دریا وگدا دریا بے بہا وگدا اللہ سانو ہور کسے دی لوڑ تیری رحمت دا یہ نہ دریا جدے اندر کمی سانو ہور کسے دی لوڑ نہیں تیرے در وچ کوئی تھوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں جدو بندہ انج دا توکل تے بھروسہ لے کے رب دے اگے آ کے ڈگ پیندا رب کولوں منگدا رب عطا کر دیندے سانو ہور کسے دی لوڑ نہیں تیرے در وچ کوئی تھوڑ نہیں کسے اور دے در تے میں جانا نہیں تیرے باج کوئی میرا ٹھکانا نہیں میں در در تھے جا کے کیوں منگا تیرے کولو منگدا میں کیوں سنگا اللہ تیری رحمت دا دریا وگدا دریاوے بے بہا وگدا اللہ تو اپنی آکھیا سی او میرے بوئے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ اللہ تو اپنی آکھیا سی غیر تھی نہ منگی پر میرے کول منگدا نہ سنگی اللہ تو اپنی آکھیا سی میرے رحمت دا دریا وگدا دریا بے بہا وگدا
رب آوازاں دے رہنے اپنے بندے نو بلا رہنے تے نال اعلان کر رہنے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اللہ پاک متوکل لوگاں دیا اپنے اتے توکل تے بھروسہ کرن والے لوگاں دیا خوبیاں تے صفتاں بیان کر رہے نے، نال اعلان کر رہے نے ان اللہ یحب المتوکلین۔ اللہ پاک فرماندے نے میں انہاں لوگاں نال محبت کرنا جڑے میرے تے توکل تے بھروسہ کردے نے۔ ایک ہور بھی میں مغالطے دا حل کرنا چاہنا۔ رب دا قرآن کنے لوگ بیان ہوئے نے اجے تے جڑی میں لسٹ لائی ہے نا رب دے قرآن چو ایتا کڈ گئی میرے کول 10 لوگ نے جنہاں دے بارے اللہ پاک قرآن چ فرما رہے ہیں میں انہاں نال محبت کرنا تے مقامات رب دے قرآن دے کوئی 15-16 ایتا میرے سامنے پر ٹائم اجازت نہیں دے 2 بیان ہوئے تیسرا ہم لگا ذکر کرن ذرا توجہ کرنا یہ بڑا اہم بات ہے۔ اللہ پاک فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ، کہہ دو سبحان قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ پاک فرماتے ہیں اے میرے نبی کل کیڑے کل جتنا ٹینکی فل نہیں، قل ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرن، اگر تسی چاہتے ہو اللہ دے تسی محبوب بندے بن جاؤ، اگر تسی چاہتے ہو اللہ رب العالمین تواڈے تے راضی ہو جان، فتبعونی اے دے ایک ہی سیڑھی ہے، اے دا ایک ہی رستہ ہے، اے دا ایک ہی رستہ ہے، فتبعونی اے میرے نبی فرما دیو فتبعونی میری پیروی کرو، میریاں فرما برداریاں کرو۔ اے بھی مسئلہ حل ہو گیا۔ جڑے لوگ ساڈے تے الزام لاندے نے اے رب نو مندے نے نبی دے گستاخ نہیں۔ اسی آنے رب بھی انہاں چر محبت نہیں کردا جنہاں چر نبی نال محبت نہ کرے، کیڑی گستاخی دی بات بھی کرنا۔ اور بلکہ تانوں پتہ میں بڑی دفعہ بات برملا کہہ چکا، وہ عبادت کر دے اور رب راضی ہو جائے۔ بندہ نماز پڑھتا کادے واسطے؟ رب راضی ہو جائے۔ روزہ رکھتا رب راضی ہو جائے۔ مال خرچ کرتا رب راضی ہو جائے۔ حج کردا رب راضی ہو جائے۔ خدا دی قسم میں تے انج کیا کرنا اپنی عقیدت تے محبت دا اظہار، اور نماز پڑھن دے اندر کوئی ثواب نہیں، کوئی نیکی نہیں، روزہ رکھن دے اندر کوئی اجر تے ثواب نہیں، اور زکات و صدقات دین اندر کوئی اجر و ثواب نہیں، حج تے عمرے کرن دے اندر کوئی اجر و ثواب نہیں اگر او دے اندر محبت رسول نہیں۔ اس سے بڑی بات نہ کوئی کرے گا نہ سنی ہوئے گی۔ ہر نیکی محتاج ہے میرے سونے نبی دے طریقے دی۔ اگر تو آڈیاں نیکیاں عبادات دے اندر محبت رسول دی جھلک نہیں، رب نو نیکی قبول ہی نہیں۔ قل ان کنتم تحبون اللہ
فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ۔ اللہ پاک فرماندے نے جدو تسی میرے نبی دے پیروی کر لو گے میں اللہ تواڈے نال محبت کراں گا۔ آخری عقیدت دی گل کرنا چاہنا، مینوں پتہ ہے ٹائم ہو گیا ہے میرے بھائیو، اگر کسی خطیب نال محبت کر دے ہو، خدا دی قسم کسی دی خطابت دی وجہ نال او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے نبی دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی امامت دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی امام اعظم امام الانبیاء دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دے حسن دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی شرافت دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی صداقت دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی قیادت دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی حکومت دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی جرنیل ہون دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اگر کسی دی صداقت امامت دال عدالت دی وجہ تو کسی دی عدالت جج ہون دی وجہ تو او دے نال محبت کیتی جائے، پھر بھی میرے آقا دا پہلا حق بندا ہے۔ اور دنیا دے جس اچھے زاویے دی وجہ تو کوئی کسی نال محبت کر دے، او دا پہلا حق میرے نبی دے نال محبت دا بندا ہے۔ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ۔ جیڑا سونے محمد نال محبت کردا ہے، رب او دے نال محبت کردا ہے۔ بقیہ انشاءاللہ پھر کسی وقت تے موقع ملے عنوان نو بیان کریں گے۔ دعا ہے اللہ پاک سنا کے سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ اکثر دفعہ کئی دوست آ چھڑ ایک موضوع نو تسی دو تین دفعہ لے جاندے ہو، من اللہ دی رحمت ہے مطالعہ کر کے موضوع نو تیار کریدا ہے، تو پھر کوشش ہوندی ہے کہ جو قرآن و حدیث چو ہیرے جواہرات اکٹھے کیتے نے انہاں نو ذکر کردے جائیے۔ تو بہر کیف بڑی محبت نال تشریف لے آندے ہو، اللہ پاک تہاڈی محبت نو قبول فرمائے۔ ساڈا سننا تہاڈا سننا ساڈا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔